اللہ دے نبی نے جڑیاں شادیاں کی
فرمایا وہ شادیاں جی میں اللہ نے نبی کو حکم دیتے نبی نے شادیاں اپنے بھی ہوئے کیتے اپنے دین دیا شادیاں بھی اللہ دے نبی نے حکم دیتے کیویں کیتے جی میں اللہ رب العزت نے حکم دیتے جی میں اللہ رب العزت نے آپ کے ذکر والے پروگرام دے گزار سنتے پہ آئے جو خلیفہ غلام محمد رحمۃ اللہ علیہ اپنے بیٹے دی شادی کا انتظام کیوں نے بولا شادی والی بیمار تو پریشان تھا کئی پوچھا آج تک خوشی دی بیمار ہے شادی دی بیمار ہے تساں کیوں پریشان ہے انہیں فرمایا میرے کو ایک کام ہے جہاں دیگے جرا سنت کے خلاف ہے فرمایا کہ جی آپ بیمار رکھنے دے یہ بیمار دا رکھنا شریعت دے اندر نبی وجود ہے نہیں فرمایا میں یہ واسطے پریشان ہوں میرے پتر دی شادی ہے تے میرے کو کام خلاف سنت ہو گیا میں کلمہ نبی دا پڑھا تے ول شادی دے تے مرنا غیراں دی کلمہ نبی دا پڑھا تے مرنا غیراں دی فرمایا کہ نہیں دی زندہ جب نبی دا ہاں میں نبی دا ہاں نبی جی میں خوشی دا حکم دے سے میری خوشی ہوئے ہو سے جی میں نبی رکھے سے میری غمی ہوئے ہو سے جی میں نبی رکھے سے ول سارے شادی دے موقع دے ہوتے کافی جڑا نا چیزاں ایجا ہوندے جڑا ناقابل برداشت ہونے جڑے ویلے شادی کیڑی دی کوئی ہوندی ہے ان شادی دے موقع دے ہوتے آدمیاں سدو وڈیرے کو سدو چاچے کو بابے کو دادے کو خرام کو ذمہ دار کو ایک آوے تے شادی کی ہے اور بہے میں دن آدھے نساؤ سے کیری دی وار رکھوں وار رکھی دا پہ وار اپنی مرضی دے نام رکھی دا پہ بعض اوقات ایویں تھی میں دے جڑا بچی دی شادی ہوندی ہے رخصتی ہوندی ہے منہ دیوار دے اندر قیام خاص بھی آوے ہے جڑے تساں تے میں بیمار رکھے دے سے تساں تے میں یہ بڑے دے فلاں دیوار کویا دے صحیح ترے بھی چا رکھو کویا دے چوی چا رکھو کویا دے 28 چا رکھو کویا دے 5 چا رکھو تائیں شادی دے موقع دے ہوتے جدا رخصتی ہوندی ہے مبارک دی بعض اوقات ایام خاص بھی منہ دیوارہ دے اندر ہوندے نا تا کم از کم اتنا بندے کو کر گرنا چاہیے جو جڑا بچی دا ابا ہے یا بھائی ہے ان دی والدہ دے کوئی نال مشورہ کیتا بنجے جو دسو ان دی شادی دا انتظام ان دی رخصتی دا انتظام کیتا بنجے بہرحال بڑیاں شادی دے ہوتے رسم و رواج تے شادی دے ہوتے بڑا جڑا نا خرافات ہونے اور آپ شادی مومن مسلمان دی ہوئے ہوئے جب اللہ دا قرآن آکے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تا اے شادی میں حضرت موسیٰ علیہ السلام دی شادی نے آیات بینات دے اندر اللہ نے بیان فرمائی ہے تو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ دے پیارے پیغمبر اللہ دے پیارے نبی ہے حضرت موسیٰ علیہ السلام ایک نمار بازار میں جو گزر لگے ان کے دو بندے آپس دے اندر لڑدے پہ ہم جھگڑا پہ کرے دے ہم ایک بندے نے ڈٹھے تے موسیٰ علیہ السلام کو دیکھ کے آدھے میری مدد تے امداد روے کرے دے کہ میرے نام لڑنا پہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کی قریب دن دے این بندے کو موقع مارے کیا کہتے ہیں اللہ دے نبی نے موقع مارے اللہ دے قرآن دے اندر واقعہ کھڑے جیویں اللہ دے نبی دا موقع لگے کہ بندہ مر گئے بندے دے مارن دی نیت نہ ہے لیکن اللہ دی قدرت بندہ فوت تھی گئے اللہ دے نبی موسیٰ علیہ السلام چلے گئے بھلا دوجی دیوار جو آمین ایو بندہ جڑا کل ان بندے دے نال جھگڑدا پیا تے موسیٰ علیہ السلام کو آکے سے موسیٰ علیہ السلام عین موقع لگے بندہ مر گئے ایو بندہ دوجی دیوار ول بے بندے دے نال جھگڑدا کھڑا کہ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام پہنچ گئے تو ول موسیٰ علیہ السلام کو سجدے تے اللہ دے نبی یہ موقع ہوں والے پاسے کہتے رہے
جو کل بھی تیری وجہ کرتے بندہ مر گئے اج وقت سجدہ کوئی اللہ دے نبی جڑے ویلے مکہ ہوں والے پاسے کتنے تے مٹھی کڑا جو نبی دا مکہ لگے تے کل بندہ مر گیا نبی دی نیت اے نہ آئی جو کوئی بندے کو مارن دی جتھے سی جو کل بندہ مر گیا نبی دے مکے وچ اتنا طاقت ہے تے ہن ایو مکہ اللہ دے نبی ہوں والے پاسے کتنے تے جوان جواویلا کتنے دھاڑ کتے سی تے اے راز آؤٹ کیتے سی جو کل بھی جڑا بندہ ہوئے تے موسیٰ علیہ السلام دے ناکے ہی مارے اللہ دے نبی ادھوں چلے نا تے ادھوں فرعون دے کولے گال پہنچی ہے جو کل جڑا بندہ ہوئے قتل تھے او موسیٰ علیہ السلام دے ناکے جڑا تیرے محل دے اندر پلدا رہ گئے تیری کوٹھی دے اندر پلدا رہ گئے ہوں نے تو بندے کو آئے مجلس دے اندر ایک بندہ بیٹھا ہا ادھو موسیٰ علیہ السلام دے ورنٹ گرفتاری جاری تھے فرعون نے پکڑو موسیٰ علیہ السلام کو اتا ایک بندہ بیٹھا اللہ دا قرآن دے بندہ دوڑے بھجے آتے موسیٰ علیہ السلام کو آتے سارے واسطے تک قتل دا پروگرام بن گئے ساری گرفتاری دا پروگرام بن گئے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کی تھوم پھر قرآن دے اپنا روح مدیان علیہ پاسے کتے نے اللہ دے نبی کی تھون کے چلنے قرآن دے ولما توجہ تلقاء مدین قال عسى ربی ان یهدینی سواء السبیل اقدر سبحان اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام گزرے ویلے ایک خبر پہنچی ہے خبر ملی ہے اللہ دے نبی کو تھون چلنے اور قرآن دے اللہ دے نبی اپنا چہرہ اپنا رخ مدین والے پاسے کتنے تے آدم میں کو امید ہے میرا اللہ میں کو منزل دے پہنچے سی منزلیں تے پہنچاون والا کون ہے اللہ فرمایا پیڑیاں تے کشتیاں پار لنگاون والا کون ہے عزت تے ذلت دا مالک کون ہے شایاں تے گداگریاں دیون دا مالک کون ہے اللہ ہے نبی کی تم چلے اللہ دا قرآن دے نبی آدھا پہ قول عسى ربی ان یهدینی سواء السبیل فرمایا میں کو امید ہے میرا اللہ میں کو صراط مستقیم یعنی سیدھے رستے دے ہوتے میں کو منزل دے ہوتے کو جیسی نبی اللہ دا سہارا پہ گندے کہنا سہارا نبی اللہ دا سہارا نبی اللہ دا آسرا پہ گندے تے نبی اللہ دے آسرے دے نال سفر پہ فرمیندے جو میرا اللہ میں کو منزل دے ہوتے کو جیسی فرمایا جڑے ویلے تو کوئی کم کرے تو بھی اللہ دا سہارا کی درکار سہارا اللہ دا گندے اللہ پیڑے پار کر جڑے ویلے زمین تے ونجے تے بیج چاویں تے بسم اللہ تے پڑھی بسم اللہ پڑھ دے بیجو کو زمین دے اندر بکھیری تے آسرا کیدا کری اللہ دا ہوئے سہارا اللہ دا ہوئے اللہ میں کو زمین وچ رولے دا پیا زمین وچ سٹے دا پیا اللہ تیرا آسرا ہے تیرا سہارا ہے اللہ فرمیندے میرا آسرا کر زمین جو رول آمن تیرا کم ہے میں اللہ فرشتے دی ڈیوٹی لا رساں اے ایک ایک تیرے دانے کو سیدھا کرے سن تے میں اللہ اندے جو پونکلا پیدا کر دے تو ایک من سٹتے ہم سے میں اللہ ڈاتے بھی من دا انتظام کر رساں فرمایا سہارا کہدا ہوئے اللہ دا ہوئے دنیا دے اندر کوئی کم کرو دکان پہ لیندے ہو تجارت پہ کرندے ہو خرید و فروخت پہ کرندے ہو سفر پہ کرندے ہو فرمایا آسرا تے سہارا اللہ دا گنا ہے نبی جلے ویلے چلدن نبی کہدا آسرا گندن اللہ دا آسرا نبی اللہ دا سہارا نبی اللہ دے آسرے دے نال اللہ دا قرآن دے نبی تم چلے تے نبی اللہ دا سہارا اللہ دے آسرے نال اللہ دے سہارے نال چلنا پہ اللہ نبی دے ہی چلن کو قرآن بڑھا تے نبی دی امت کو اللہ عطا فرما دیتے اللہ دا سامنا چاندن سمجھاونا چاندن
دے اندر غرا نہ تھیوائے، پیسے دے اندر غرا نہ تھیوائے، مال دے جائیداد دے اندر غرا نہ تھیوائے، جیڑا کم بھی کرو سہارا اللہ دا گنائے، اللہ تواڈیاں کشتیاں پار لگا چھڑے سی، اللہ تواڈیاں بیڑیاں پار لگا چھڑے سے، اللہ تواڈیاں کشتیاں پار لگا چھڑے سے، سہارا اللہ دا ہوئے، آسرا اللہ دا ہوئے، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام، اللہ دے پیارے پیغمبر، اللہ دے پیارے نبی، چل دے بندے آدم میں امید میں ڈالا، میں کو منظر دے کو جیسی نبی سفر کریں نہ رہ گئے، نبی دوڑ دا رہ گئے، فرمایا 8 دادی دا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے سفر کیتے، نبی کو نہ کھان دا سمانے، نبی کو نہ پیوان دا سمانے، نبی درختاں دے پتے چبے دا ویندے، نبی درختاں دے پتے کھا تے گزارا کرے دا ویندے، پیٹ وچ درختاں دے پتے نے لیکن زبان دے ہوتے سنے اللہ دا ذکر تے اللہ دی یاد جاری ہے، فرمایا پیٹ دے اندر لقمہ نہیں ویندا، پیٹ دے اندر درخت دے پتے لیکن نبی اللہ کو یاد بیا کریں دے، نبی اللہ دی یاد دے اندر، نبی اللہ دی محبت دے اندر، نبی اللہ دے عشق دے اندر، اللہ روٹی دے وے تاں وی تے دہانا دے وے تاں وی تے دہان، اللہ جے روٹی دا انتظام کر دے وے تاں وی تے شکر ادا کریں دا رہے سا، اللہ اگر آزمائش دے اندر رکھ دے میں بالوی صبر تے شکر والے زندگیاں گزار چھوڑے سا، نبی تو آکو میں کو پیغام پیا دیں دے، نبی تو آکو میں کو دے سے پہ دنیا والے ہو، اللہ جڑے حال وچ رکھے ہوں اللہ تے راضی روائے، ہوں اللہ تے خوش روائے، برحال اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمایا 8 دادی دا سفر فرمائے نے، روٹی دا انتظام کرنی، کھانے دا انتظام کرنی، نبی درختاں دے پتے چبے دا ویندا ہے، نبی قدم دے نال چلدا ویندا ہے، زبان دے نال اللہ دا ذکر کریندا ویندا ہے، چلدیاں اللہ دا قرآن بیان کریں دے، اللہ دا قرآن دے نبی چلدیاں 8 دادی دے سفر دے بعد نبی مدین دی بستی دے اندر قدم رکھی ہے، آگو جتا نبی دے قدم منتا اللہ دیا رحمتہ ہی رحمتہ ہوں دے، آگو جب سبحان اللہ، جتا نبی دا بسیرہ ہوں دے، جتا نبی دا دیرہ ہوں دے، آگو اللہ دی رحمت دا بسیرہ ہوں دے، جت نبی قدم ترکے آگو تاں برکتہ ہوں دے نار، جت نبی قدم مبارک جا رکھے تیرے میرے نبی آمن دلال جدا نہ آیا نا، فرمایا مدینے کو یسرا بات آنا، جدا تیرے میرے نبی مدینے میں جا قدم جا رکھے نا، اللہ فرمے دے میرا محبوب پہلے یسرا بار تیرے قدم مبارک جو پہنوں، میں اللہ کو مدینہ منورہ پیا بنے دا، میں اللہ کو شانہ پیا دے دا، میں اللہ کو مقام پیا دے دا، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام چلدیاں اللہ دے نبی دے قدم مبارک مدین دی سرزمین دوتے پہنچنا، اللہ دے نبی دے قدم مبارک مدین دی وسطی دے اندر لگنا، چلدیاں اللہ دے نبی دے کنا وسطی دے کنارے فرمایا اے پکھی تے پرندے کے جاد تے جمائنا، اللہ دے نبی دے دن معلوم دیندے جتا پکھی پرندے نے تا کوئی پانی دا چشمہ سے ونیا جڑو پانی دا گھٹ پی گرنا، پانی دا گلاس پی گرنا، اللہ دے نبی چل دیا مقام دوتے ونجن دیکھنا، فرمایا کنوائے کھوئی وغیرہ جتا کوئی سو چروائے اپنے جانور کو پانی کھڑے پینے دینا، کہ اللہ دے نبی چل دے کنویں دے قریب پہنچنا، اللہ دے نبی کنویں دے قریب پہنچن، قرآن دے ولما ورد ماء مدین
وجد علیہ امة من الناس یسکون. اللہ دے نبی چل دیا جس ویلے ای کنویں دے قریب گنا وجن دیکھن اللہ دے نبی کوئی سوچروائے اپنے بکرے کو پانی کھڑے پلیندن گھڑوال اپنے جانور کو پانی کھڑے پلیندن لیکن اللہ دے نبی دے دینا دو نوجوان دھیاں نا دو نوجوان لڑکیاں نا اے اپنے بکریاں روک اپنے جانور روک اے دو دیاں حیا دیاں پہ کرنا حیا دا پہ کر فرمایا اے حیا والیاں دیاں اے اپنا بکریاں روک اپنے جانور روک دیکھ سیڈ دے ہوتے کھڑے دیا. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے دنہ کو نبی غیرت والا بھی ہوں دے تے نبی حیا والا بھی ہوں دے آکو مومن غیرت والا بھی ہوں دے تے مومن حیا والا بھی ہوں دے. اللہ دے نبی دے دینا اللہ دے نبی دیکھ دے انہاں لڑکیاں کو اللہ دے نبی فرمندن قال ما خطبکما او لڑکیاں تو دا کیا کم ہے تو دا کیا مطلب ہے تو سائتھا کیا کھڑیاں کریں دیا ہے سارے وستی والے نوجوان پانی کھڑے برندن دے تو ساڈو نیمانیاں تاری کیڑی مجبوری ہے تو سا کیرے ویکے دے ماریا ہے کیا وجہ قال ما خطبکما تو دا کیا کم ہے تو دا کیا مطلب ہے تو سائتھا کیا کھڑا کریں دے وے. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کو لڑکے جواب دیتے اللہ ہی جواب کو قرآن بڑا چھوڑے. بسم اللہ الرحمن الرحیم قالت لا نسقي حتى يصدر الرياء وأبونا شيخ كبير. اللہ دے نبی فرماتے لو لڑکیاں تو دا کیا کم ہے تو دا کیا مطلب ہے تو سائدہ کیا کھڑا کریں دے وے دعائیں نماڑیاں بولے دیتے دن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کو جواب دے دینا یا دن سیاں صدا باپ گھڑائے چلن پھرن دے قابل کوئی نہیں صدا پھرا بھی کوئی نہیں تے صدا بائے بھی اللہ دا نبی صدے ابے دے ہوتے وہی امدیے والا تیری شان تو قربان تیرے مقام تو قربان تیری عزت تو قربان فرمایا اڑو نبی بڑھائے سر نبوت تاج ہوئے سر. اللہ نے 11 دھیاں شعیب علیہ السلام کو دیتے نبی شعیب علیہ السلام دا پتر کہنے معلوم تھی دے دھیاں دے وردہ مالک بھی اللہ تے پتر دے وردہ مالک بھی اللہ. آخر نبی مقدہ ہو سے نبی جھولی ہڈی ہو سے نبی دامن پھیلایا ہو سے اللہ میں کو پتر دے میں اللہ میں کو بیٹا دے میں اللہ میں کو لال دے میں اللہ میں کو بال دے میں اما دیا سرطاؤں دے ابے دیا سرطاؤں دیا ملکھاں میری نٹمی جگہ دعا ماں کروے دیا ودیوں دن سیاں دعا کرو اللہ لال دے بہا اللہ پتر دے بہا اللہ نرین اولاد دے بہا ابا دعا ماں مقداوت دے ابا خیراتاں بیا کریں دے اللہ پتر دے بہا اللہ اولاد نرین دے بہا اللہ اولاد دے بھی تے اولاد سالے دے بھی اللہ پتر دے بھی تے پتر حیا والا دے بھی اللہ پتر دے بھی تے پتر نیک دے بھی. آخر نبی دعا منگیوں سے اللہ پتر دے 11 دیاں اللہ شعیب علیہ السلام کو دیتی ہے پتر کوئی نہیں ہے اے بینیاں دینا صدا پھرا کوئی نہیں ہے صدا پھرا ہویا بھیڑی کو پھرا میں دے مان ہوں دینا
بھیڑی کو بھرام دے سارے ہوندے نال فرمایا اوکھے وقت بھیڑی دے بھرا کمان دے نال فرمایا اج بھرا اے جا اے جے بھرا دا دل کالا دیا ہے بھیڑ روندی رہ گئی ہے فرمایا ایندی نواز جو یہ بھرا لنگتے نہیں گیا بھیڑ ول تکے نہیں رہ گئی ہے اے اولاد کچھ دیے پتر کچھ دن ماں کیا وجہ جی دیوارے دوئی تکے دیے دوئی تکے دیے دوئی دے دیے کیا وجہ ہے آدھے پترو عجیب دیوارے تھوڑا ماما عید گھنتے اسے تھوڑا ماما میرے گھر دے اندر قدم رکھے سے بھیڑی کو بھرا ڈاڑے پیارے اندنا فرمایا بھیڑی کو بھرا میں نے بڑے آسرے دے سارے اندنا اے دعائی نمانے آدن اللہ دے نبی سڑا بھرا کوئی نہیں ہے اللہ بھرا رہنیتا ساریاں بھیڑی سے اللہ بھرا رہنیتا میں سنے بھی اتا اقبال کا دل قتل تھے نوجوان سارے اندیا بھیڑیاں نام بھیڑی رو رو پیا دیا گڑیان ایک پاس تیو اسا بھرا دلاش تو آپ کندہ ہے اسا بھرا دلاش تو آپ چاہتے قبر دے اندر مجھے سنو آج ساڑا مان تروٹ گئے آج ساڑا مان دنیا تو چلا گئے برحال خوشی دا موقع ہے میں معاملہ نہیں چاہتا فرمایا اے بھیڑیا دینا او اللہ دا نبی صدا بھرا کوئی نہیں ای واسطے اسا بکریاں خود گنم دے سے پانی پیلے دے سے جرا پانی بچہ کو چاہوں دے اے سارے پانی پیلا تے چلے بدن صدا بھرا ہو گیا خود بکریاں گننا ویا پانی پیلا ویا ان دے چارے دا انتظام کرے ہاں صدا بھرا کوئی نہیں اسا بکریاں گھن دے اندی آئے وستی والے پانی پلاتے چلے وندنا جرا پانی بعد اندر بچ دے اسا بکرے کو پانی پلے دے سے وال ایک گھڑے تے مٹکے بھر دے گھر دے اندر گھنوے دے سے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے لکھا فرمایا جڑا ظلم موسیٰ زمین تے تیندا پیا وہ ظلم تا عیسیٰ زمین دوتے تیندا پہ اللہ دے نبی آواز دیتے آدھر وہ نوجوانوں ایک پاسے تھی ونجو انہیں لڑکے کو پانی پلا منڈو دھی دھی ہوندیے بھمیں اپنی ہوئے بھمیں پرئی ہوئے فرمایا دھی دھی ہوندیے بھمیں اپنی ہوئے بھمیں پرئی ہوئے اے بھئی گالے اجنا ہے ہم سیدی عزت محفوظ ہے نہ کلمے والے دی عزت محفوظ ہے نہ بال محفوظ ہے تیرے میرے نبی تعلیم دے گن کافر دی دھی جو ہے آمنہ دلال فرمین بلال جی آمنہ دلال فرمایا چادر دے میں محمد دا سر چاک جا میں محمد دے وار چاک جا سیا کافر دی دھی رحمت والے نبی فرمین دھی دھی ہو دیئے ہمیں اپنے دی ہوئے ہمیں پرائے دی ہوئے دھی دھی ہو دیئے ہمیں مسلم دی ہوئے ہمیں غیر مسلم دی ہوئے افغانستان دی سرزمین دوتے بند رہے جتا قرآن تے سنت دراجے فرمایا ایک لڑکی انگریز انہا طالبان دے قبضے دے اندر آئیے فرمایا کچھ سال طالبان دے قبضے دے اندر آئیے وجہ ملے واپس گئیے امریکہ دے اندر اپنے ملک دے اندر اتھائی بائے نبی دا کلمہ بھی پڑھے سی تے ویڈیو بیان بھی جاری کی تے دی پچھن والے کچھ دن بی بی یار کیوں کلمہ پڑھی آدھی ایتا 15ویں صدی دے اندر محمد دے غلام دے اندر اتنا حیا ہے محمد دے صحابہ دے اندر کتنا حیا ہو سے کتنا عرصہ میں نے دے کھول رہ گیا فرمایا جی میں اپنی دھی تے بہن دی عزت دا خیال کرے دے ہن فرمایا بڑے نوجوان ہن بڑے حسین جمیل ہن طاقت والے ہن لیکن جیرے ویلے آمنا روٹی دیون واسطے یا پانی دیون واسطے فرمایا جی میں اکھیں جھکیاں دیویں دے ہن جتنا کماری عورت دی اکھ دے اندر حیا کری جتنا محمد دے غلام دی اکھ دے اندر حیا فرمایا نبی نے تو
زیور دیتے فرمایا آمنہ دے لال نے تو آپ تے میکوں فرمایا اپنی آنکھ دے اندر حیا والا سرما پاوی تیری آنکھ دے اندر تو میں نبی دا کلمہ پڑھ دی تیری نسبت میرے نال ہے نکاح کت واسطے کیتا ویندے شادی کت واسطے کیتی ویندی ہے جو بندہ گناہ کو بچے فرمایا نکاح ہی واسطے ہے جو مرد تے عورتاں گناہ کو بچن فرمایا حیا والی زندگی گزارن پاک دامنی والی زندگی گزارن جدہ حیا والی زندگی گزرے سن پاک دامنی والی زندگی گزرے سن تیرے میرے نبی آمنہ دے لال فرمیدن فرمایا تسا دو چیزیں دی ضمانت دو میں محمد کو جنت دی ضمانت دے دا فرمایا دو چیزیں دی ضمانت دو میں محمد جنت دی ضمانت دے دا یہ نبی دا پیغام تندو پہنچاونا چاہتا میرا نیگر نوجوانا میرا بڑھڑا بزرگا خیال کر حیا والی زندگی گزار مطا قیامت دا نہیں آوے نبی متھے نہ راوی حیا گھنتے ہوئے نبی اپنے جھنڈے دے تلے تے کو جگہ دے سے رحمت والے نبی محمد رسول اللہ اکھتا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمیدن تو چیزیں دی تسا ضمانت دو میں محمد کا کو جنت دی ضمانت دیتا واہ بچھا نبی پیارا نبی سونا نبی فرمونا نبی پیارا نبی دے غازی پیارا محمد سبحان اللہ فرمایا تسا دو چیزیں دی ضمانت دو میں محمد تو کو جنت دی ضمانت دیتا او میری امت لوگوں مرد تے ہوتا میں محمد کریم دا پیغام سن گنو تسا دو چیزاں دی ضمانت دو میں نبی جنت دی ضمانت دے دا آجو میں نبی دا پیغام تیری جھولی دے اندر رکھنا چاہتا آج میں وہ نبی دا سنیا تیری جھولی دے اندر رکھنا چاہتا آج میں وہ آواز تیرے کنوں دے اندر لگاونا چاہتا تیرے میرے نبی آمنہ دے لال فرمیدن اپنی زبان دی ضمانت دے غلط استعمال نہ تھیوے اپنی شرم گاہ دی ضمانت دے غلط استعمال نہ تھیوے مٹھے نبی فرماگن این دو چیزیں دی ضمانت تو دے میں محمد تے کو جنت دی ضمانت دے دا قیامت والے دی میں نبی تے کو جنت گھنا دے سا آمنہ دے لال نے حیا سکھے حدیث پاک دے اندر تیرے میرے نبی محمد رسول اللہ اکھٹا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی فرمیدن جتا حیا ہو سے ایمان بھی اتھائی ہو سے فرمایا جتا حیا نہ ہو سے حیا چل جا گیا اللہ ایمان والی دولت کھس گن سے فرمایا بے حیا کو اللہ ایمان والی دولت نہیں دیتا اگر بندہ بے حیا بن وجے بندے کو کوئی سنجان نہ راوے بندہ بے حیائی والی زندگی گزارے سونے نبی فرماگن اگر تو بے حیا بن گیوں پر اللہ ایمان رخصت کر گنسی اللہ ایمان کھس گنسی اگر تو ہی حالت دے اندر موت ہے یہ جہنم دا بارن بڑھنے سے تیرے میرے نبی نے حیا سکھائے فرمایا حیا والی زندگی مردے وچ عورتیں وچ نوجوان جوانے وچ چھوٹے وچ بڑھڑے وچ ماحول گھرے دا ماحول بناؤ سارے گھراں دے اندر حیا ہوئے ساری حویلی دے اندر حیا ہوئے سارے معاشرے دے اندر حیا ہوئے نکاح فرمایا نکاح ہی واسطے جو بندہ بے حیائی والی زندگی نہ گزارے بندہ حیات پاک دامنی والی زندگی گزارتے آوے نبی فرمیدے میں متھے ملے سان تے میں محمد جنت ساڑی وکٹ بھی گنا رہے سا ایک دیوار حضور رحمت دو عالم اکھٹا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی امام الانبیاء دے غلام نبی دے صحابہ میں فرمایا اے سفر کریں دے جہاد کریں دے فاتح بن دے ویندن ایک جگہ دوتے پہنچن بستی دا جرا بدے رہا غیر مسلم کو سارے بستی والے کو سجے تھی آکے محمد دے غلام تے نبی دے یار ہون جتھو بھی گزر دن اتھائی نبی دے غلام کامیاب تھی دے ویندن آپس دے اندر مشورہ کیتا کہ ان ایویں کرو جو تساں اپنی دھیاں اپنی عورتاں انہیں کو چست لباس پواؤ انہیں کو بریک لباس پواؤ چست لباس پواتے انہاں کو فرمایا اے رستے دوتے کھڑا دو کہ تو بستی کرو جرے ملے محمد دے غلام ہم سے نا عورتیں کو فتنہ ہے اے این عورتیں آلے پاسے جڑا ہے نا انہیں دی لگن دی میں سے لہذا کہ آپاں کو پتا کوئی نہ کر سکتے مجھے پتا کرنا ہے کہ عام استاد شاگرد نہیں فرمایا کہ شاگرد محمد رسول اللہ ہے فرمایا جنہیں دا استاد محمد ہوئے جنہیں دا استاد کملی والا ہوئے
آکر لگے عورت فتنہ ہے۔ حضرت سلیمان علیہ السلام اپنی اولاد کو اپنے پتر کو کٹھا کتنے کٹھا کرتے۔ حضرت سلیمان علیہ السلام فرمودن میرے پتروں کا سنو، میں تو کو ایک نصیحت کرنا چاہتا، اگر ایک رستہ ہے وہ تو تسا ویندے پے وے، ایک پاسو نانگ بیٹھا ہوئے تے بے پاسو بد کردار عورت ہوئے، تو فرمایا میرے پتروں میں نبی تو آکوں اے نصیحت کیا کرے گا، فرمایا نانگ والا رستہ گنا ہے تے بدکار عورت والا رستہ نہ گنا ہے۔ اگر نانگ دا ڈنگ لگا تو وہ موت دا منہ دیکھنا پہنچے، اگر بد کردار عورت دا ڈنگ لگا تو وہ جہنم دا منہ دیکھنا پہنچے۔ فرمایا نانگ دا ڈنگ برداشت کرا ہے، اے رستہ برداشت کرا ہے، فرمایا غلط رستے دے ہوتے نام جائے، قبر کالی تھی ویسے میں مطا قبر جہنم دا بارڑ بڑھ بجے۔ فرمایا عورت بہت بڑا فتنہ ہے، عورت بہت بڑا فتنہ ہے۔ ایک اللہ والے بزرگ حضرت امام ترمذی رحمت اللہ علیہ فرمائے حکیم بھی ہاں تے اللہ والے بزرگ نیک لوگ ہاں، انہیں دے بہت بڑا انہیں دا نا ایک بیمار اپنی دکان دے اندر بیٹھے آندے، ایک عورت چلدے چلدے دکان دے اندر آ گئی ہے تے جتھے سی جو اصل جو کلے ہیں مرد تے عورت تے وہ گناہ دی دعوت دیتے سی، عقل لگیے اور آپاں ترائی دے اندر آئے کلے ہیں، آپا کو کوئی کاری نہیں دا کرا، اللہ والا روک پہ عقل لگے مخلوق لگانی دے دی کری، لیکن میرا خالق تریدہ کرے۔ میں جب منہ دکھاونے میں جیرے رب دا کھمدا جیرے رب دا پیدا منہ رب نے میرے واسطے احکام جاری کیتے، مخلوق دیکھے نہ دیکھے میرا خالق تریدہ کرے۔ ایک گناہ دی دعوت نہیں رہ گئی، جوان رومن لگے قربان بنجا میں جوان دے جتے مبارک آپ جا سبحان اللہ۔ زندگی ہے تو انہاں لوگاں دی زندگی ہے، اللہ دی دھرتی دوتے نہیں تو تے میں اللہ دی دھرتی دوتے ایسے موت آوے تے گھیل تے سٹن قبر دے اندر ونوں قبر دے اندر ڈھونڈ نہ بڑے لاتے ہوں، قبر دے اندر جو ونجے حیا ہوئے پاک دامنی ہوئے نیکی ہوئے خوشبو ہوئے، قبر دے اندر جو ونجے قبر تے مرحبا کری آدھی ہوئے، قبر دے اندر ونجے قبر تے استقبال پہ کرے دی ہوئے۔ یہ جوان آکر لگے دعا دی کوئی کاری دہدا کھڑا، اللہ دہدا کھڑے، اللہ دہدا کھڑے۔ جوان رومن لگے اتنا رونے عورت شرمندہ تھی تے چلی گئی ہے۔ فرمایا وقت گزرتا رہ گئے، ہونی دوتے بڑھے پا آگے، ہوئے جوانی شباب ہا ہوئے فرمایا اندھا پانا آج بڑھڑا تھی گے بڑھے پا آگے تے ایک دیوار بیٹھا تے آکر لگے اگر ہوں وقت وہ عورت گناہ دی دعوت دینی میں گناہ کر گنا تے آج توبہ چکر رہا تے اللہ توبہ تا قبول کر گیا، یہ اقلال دل دے اندر رہیے تے ور جوان رومن لگے آدھے اللہ جنہ جوانی ہے جنہ اندھا پانا جنہ شباب ہا ہوں جاڑے عورت گناہ دی دعوت دیتی ہے، ہوں میں در دل دماغ دے اندر گناہ دی عادت تے گناہ دا تصور کہنا ہا آج بڑھے پا تھی گئے ہون قبر دے لتا قبر علی پاسے آگئے اللہ ایک کیا وجہ ہے ہون گناہ دی آس تے امن تے امید دل دماغ دے اندر پیدا تھی نہیں پئی ہے۔ فرمایا روندے آنکھ لگیے اللہ سونے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی زیارت نصیب فرما دیتی ہے۔ عرض کریں دے آمن دلال این واسطے روندہ اللہ زیارت کری نصیب فرمائے سی جدہ جوانی شباب ہوں دیوار دے دل دماغ دے اندر گناہ دا تصور نام دا آج بڑھے پا آگے میرے گنوں کیری غلطی دئیے میرے ہوتے اللہ نراز تانی دی گیا اللہ اکبر کبیرہ سونے نبی پر میں دنا او زمانہ میں نبی دے قریب زمانہ ہون اے زمانہ میں نبی دے زمانے گنوں دور دی گئے او رحمتاں دے برکتاں دور دینا ویندنا فرمایا او زمانہ ایک ایک لمحات میرے زمانے گنوں دور دینا ویندے ہن آمن والا دین اب تر ہو سکدے آمن والے دین دے اندر او خیر تے برکتاں نہیں دی سکدیاں اج جڑا جوان اپنی جوانی پاک دامنی والی پیا گزرے دے اج جڑا
جڑا جوان جڑا مرد بی بی عورت پاک دامنی والی زندگی پہ گزرے دن تے اللہ دا گھر نصیب ہے، نماز نصیب ہے، قرآن دی تلاوت نصیب ہے، ای زمانے دے اندر اللہ دا ولی ہے، اللہ دا بزرگ ہے، اللہ دا بھانا ہے، کوئی دور دے اندر زمانے دے اندر تے اللہ دیا رحمتاں کڑیا وس دینا، اللہ دیا برکتاں کڑیا وس دینا۔ بہرحال میں اپنے موضوع والے پاسے آواں۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمیندے میں نوجوانوں ایتھیاں آیا کھڑینا، ان کو پانی پلا دوائے، پانی پلا تے چلیا وجنا، اے پانی پلا تے چلیا وجنا، تُسا بات دے اندر پانی پلاوا دے دن انسواں بندہ ہے، اجنبی بندہ ہے، اے بھی کلا سجو تے روب سٹی گڑے آدھے میں تو وڈا نہیں کرتے نوجوان نہیں آول تو پانی پلا جب پتہ لگ میں سی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کو آدھے پانی پلاؤ جب پتہ لگ میں سی ہے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کو گال کی دینی انہیں کوئی پتہ کوئی نہیں اے اللہ دا سچا نبی ہے بسم اللہ پڑھتا ویسے بوکا اپنے آپ باہر اندہ ویسے سبحان اللہ سبحان اللہ فرمایا درود محمد اللہم صلی اللہ علیہ وسلم انہیں پتہ کہنی اللہ دا سچا نبی ہے نبی نال اللہ دی مدد ہوندی ہے نبی نال اللہ دی امداد ہوندی ہے اے بسم اللہ پڑھتی وہ کا باہر آوے سی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ دے پیارے پیغمبر جتا 8 بندی دی جماعت ملتے بوکا چکے دی آئی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کلے فرمایا ایک وقت دے نال بوکا باہر جا سکتے نے سارے لوگ حیران تے کرن قربان بنجا مٹھے نبی دے جوتے مبارک تو اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام کوئی دوتے ویندنا اللہ دے نبی زور لیندن تے بوکا باہر ہوندے پانی باہر ہوندے جگہ تیرے میرے نبی دیواری ہے آمنہ دلال دیواری ہے جڑے نبی داتا ہے تے میں کلمہ پڑھئے رحمت والے نبی دی اممہ رحمت والے نبی اممہ دے شکا مبارک دے اندر اممہ دے پیٹ مبارک دے اندر موسیٰ علیہ السلام زور لامن تے پانی باہر ہوندے تیرے میرے نبی دی اممہ جرے والے کوئی دوتے ویندی ہے فرمایا کوئی دوتے کچھ دیئے رحمت والے نبی دی اممہ دا کوئی دا پانی استقبال کڑا کرے دا ہوندے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمایا جس ویلے چل دیاں وادی دے اندر گئے اللہ فرمے دے میرا نبی اپنی جتی لاؤ جا اپنی نالین مبارک لاؤ جا یہ وادی تو آئے پاک میدان میں اللہ تیرے تے نبوت دا تاج پہ رکھے دا میں اللہ تیرے سر تے نبوت دا تاج پہ رکھے دا میرا نبی اپنی جتی مبارک لاؤ جا اللہ تے نبی حضرت موسیٰ علیہ السلام جس ویلے پہاڑی دوتے میں دینا اپنی جتی مبارک لے دن جنتے دے میرے نبی دیواری ہے آمنہ دلال دیواری ہے واللہ دلوفے والے نبی دیواری ہے آمنہ دلال دیواری ہے جنتے دے میرے نبی میرا دوتے بنجن لگے نا اللہ فرمے دے میرا نبی مکے دے موتی دی جتی سیتی ہوئی میرے نبی دے قدم مبارک دے اندر ہے فرمایا میرا نبی پہلے آسمان دے جتی فاتحہ روجے آسمان دے جتی مبارک فاتحہ تریجے آسمان چوتھے آسمان فرمایا آسمان جھکے رہ گئے نا آگو میرا نبی بھی اچھا میرے محمد دی جتی مبارک بھی اچھی میرا نبی بھی اچھا میرے نبی دی جتی مبارک بھی اچھی مارا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام پانی پلا دیتے رہے پانی پلا اللہ دے نبی اللہ دا قرآن بیان کریں دے ایک درخت دے سائے تلے اللہ دے نبی بیٹھن دے اللہ دے نبی درخت دے سائے تلے بیٹھے اللہ کو دعا بیٹھے مندر فسکا لہما ثم تولا إلى الظل فقال رب إني لما أنزلت إلي
إلي أنزلت إلي من خير فقير. اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام قرآن دے درخت دے سائے تلے بیٹھے اللہ دے کو نبی جھولی دی بیٹھے اللہ دے کو جھولی پھیلے بیٹھے اللہ کو دعا منگتا بیٹھے آدھے اللہ کافی دیواران دا بھوکا دے تریسان پیٹ دے اندر لقمانی گیا مہربانی فرما روٹی دا انتظام کریا کھانے دا انتظام کریا میں اپنی گار مختصر کرا اللہ دے نبی دعا بیٹھے منگ دے اللہ روٹی دا انتظام کریا پانی دا انتظام کریا اللہ فرمینے میرا نبی تو آدھا بیٹھی روٹی دا انتظام کریا میں اللہ روٹی دا بھی انتظام کرنا پیانا روٹی پکاون والی دا بھی انتظام کرنا سبحان اللہ روٹی دا بھی انتظام نال روٹی پکاون والی دا بھی میں اللہ انتظام کیا کرے نا نبی دعا بیٹھا منگ دے نبی اللہ کو دعا بیٹھا منگ دے اللہ میرے واسطے روٹی دا انتظام کرے انوے دھیاں بکرے کو پانی پلائنے بکرے کو پانی پلا جرے مٹکے آن پانی دے بھرے نے بھارتے چاہتے گھا دے اندر پہنچ گئے پہلے تتانے دی چھان دوتے وے نیان آج جلدی دے نال پہنچ گئے نا اممہ پوچھ دے ابا پوچھ دے او میری دھیے ڈسو آج کیا وجہ ہے جلدی دے نال آگے وے آج وستی والے کو رحم آگے اسے آج وستی والے دی مہربانی ہے او دھیاں دن ابا اممہ آج ایک نوجوان ملے اے جا نوجوان جن دی آنکھ دے اندر اتنا آیا ہے اتنا کنواری آنکھ دے کنواری عورت دی آنکھ دے اندر آیا آقا نہیں ہوندہ آکو نبی غیرت والا بھی ہوندے تے نبی آیا والا بھی ہوندے مومن غیرت والا بھی ہوندے مومن آیا والا بھی ہوندے آنکھ دے نبا نوجوان ملے بھی آنسوما پانی پلا دیتے سی کوئی معاوضہ نہیں سی کہ داکی جی کیا کرتے کھڑا رہ گئے اللہ دے نبی فرمیندن میں نہ دھیاں بنجو او مسافر کو گرناو مہمان کو گرناو اندھے واسطے روٹی دا انتظام کرو مسافر پردیسی ہے پتہ ہے کتا نیندہ بھوکا دے تریسائے بنجو میرے مہمان کو گرناو روٹی دا انتظام کرو پانی دا انتظام کرو اندھے واسطے کھانے دا انتظام کرو میں نبی اندھا شکریہ ادا کر گنا فرمایا ایک بین روٹی دا انتظام کرن لگئے اللہ دا قرآن دے بھئی دی شعیب علیہ السلام دی چل دیاں مقام دوتے پہنچے جتا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام بیٹھے اندے ویندیے اکھی جھکیاں کی دیکھڑیے تے آدھیے میرے ابے نے آکھے ونجوں مہمان کو گرناو پردیسی کو گرناو روٹی دا انتظام کرو کھانے دا انتظام کرو میں انہا شکریہ ادا کر گنا صدا ابا نبی ایسا شعیب علیہ السلام دیا دھیاں ایسے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام گجرے والے گال کی تیزی اللہ دا قرآن بیان کرے دے اللہ دا قرآن نہ دے جرے والے لڑکی میں دی پئی فجاعتو احداہما تمشی علی استحیاء سبحان اللہ اللہ دا قرآن بیان کرے دے ای دھی دے چلن کو اللہ قرآن بڑھائے سی ای دھی دے قدمے کو اللہ قرآن بڑھائے سی لوگو جڑی دھی دے قدمے کو اللہ قرآن بڑھائے سو کتنا عزت والی دھیوں سے وہ کتنا شان والی دھیوں سے کتنا مقام والی دھیوں سے کتنا فرمایا پاک دامن دھیوں سے اللہ اکبر کبیرہ اے جی دھی نہ ہوئے فرمایا جی دھی نہ ہوئے جن دی وجہ کرتے ابا جی دے جی مر ونجے پھرا جی دے جی مر ونجے نا اے جی دھی نہ ہوئے جن دی وجہ کرتے ابا برادری دے اندر باون دے دادا نہ ہوئے پھرا برادری دے اندر باون دے دادا نہ ہوئے پھرا گلی کجے دے اندر چلن پھران دے دادا نہ ہوئے اللہ تے گمے بدھیاں تے بھیڑیاں با غیرت عطا فرماوے میری اماں میری بی بی میری بھیڑ مت کو اللہ دا قرآن سناوا جڑا دھی ہو دی جڑا بھیڑ ہو دی جڑا عورت ہو دی اللہ دے چلن کو قرآن بڑا چھڑے دا اللہ دے قدمے دی آٹ کو قرآن بڑا چھوڑے سی ہے اللہ دا قرآن دے اللہ فرمے دے جے ویلے شعیب علیہ السلام دی قدم چے دی
دی بھی حیا دے نال ہی تے قدم رکھیں دی بھی حیا دے نال ہی اللہ قرآن وچ دا چلن بیان کیتے سی لوگو حیا والی دی اللہ دی قسم ہے عورت حیا والی ہوے عورت پاک دامن ہوے علماء کرام فرماندے 7 بادشاہ دیاں بادشاہاں کٹھیاں نہ کرو 7 بادشاہ دیاں بادشاہاں کٹھیاں نہ کرو فرمایا عورت دی عزت دا مول نہیں دی سکدیا فرمایا تیری عزت اللہ 7 بادشاہ دے بادشاہ کو مل زیادہ بڑا چھڑے دی اے بھئی گالے اج عزت ٹکے وچ رول گئی ہے اے بھئی گالے اج عزت میں نیلام تھی گئی اللہ تئی عورت کو بڑی شان تے مقام والی بنائی ہے اگر عورت شان والی نہ ہویا اللہ ہی عورت دا تذکرہ قرآن وچ کیوں کریا اللہ ان دے چلن کو قرآن کیوں بڑھاویا اللہ ان دی گفتگو کو اللہ ان دے قدم اٹھاون کو قرآن کیوں بڑھاویا اللہ دی قسم اللہ دی دستی دو تے حیا والے مرد بھی ہیں تے حیا والے عورتاں بھی ہیں آپ دا سبحان اللہ میں ایک جھلک دیتے اپنی گال میں آپ دا سبحان اللہ حیا والے مرد بھی ہیں حیا والا بیبیاں بھی ہیں اللہ دی قسم ہے جتا حیا والی تھی بیٹی آپ تھا اللہ دے رحمت وزدیا پینا اللہ دے نبی میں تنی فرما کے جو تھی رحمت فرمائے میری اماں میری بیوی میری بہن میری دھی 5 وقت نماز پڑھے رحمت والے نبی فرمائے نہیں عورت کو آگ رہو اے 4 کم میں دی ضمانت دے وے میں محمد کو جنت دی ضمانت دے دا فرمایا ای بیوی کو میں نبی دا پیغام پہنچا دو اے 4 کم نہ کرے میں نبی کو جنت دی ضمانت دے دا فرمایا بی بی 5 وقت نماز پڑھے رمضان دے روزے رکھے خامن دی موجودگی وچ اپنی عزت دا خیال کرے خامن دی غیر موجودگی وچ اپنی عزت دا خیال کرے سونے نبی فرماندے نا میری امت دی عورت کو دسا دو میری امت دی دھی کو دسا دو اے 4 کم نہ کرے قیامت والے دی میں محمد کو جنت دا سرٹیفکیٹ گنا دے سا میں کو محمد جنت دا داخلہ گنا دے سا پر میں اپنی گال مختصر کرا اب جتنا حیا میں والی تھی بیٹھی ہے ہوتا اللہ دیا رحمت تے برکت وسدیا سبحان اللہ فرمایا تھی حیا والی گھر وچ بیٹھی ہے مکان وچ بیٹھی ہے کہ غیرت والی تھی با غیرت تے عزت والی تھی حیا والی تھی اگو ابے دا مان ہے تے پھرا میں دا مان ہے ابو سبحان حیا میں والے ابے دا مان ہوندے پھرا میں دا مان ہوندے نا فرمایا بے حیا اے ابے تے پھرا میں دا مان نہیں ہوندیاں ابے تے پھرا واسطے داغ ہوندے نا اللہ تمہاری میری دھی تے بہن کو فرمایا حیا عطا فرماوے اللہ ان کو عزت والی زندگی تے عزت والی موت نصیب فرماوے فرمایا حیا والی دھی غیرت والی دھی با غیرت دھی فرمایا جائے اپنے ابے دی پاگ کو تلے نہیں آون دیتا فرمایا ابا جے دے نال ٹور چھوڑے سی ابا جے دے نال انتظام کر چھوڑے سی آدھے ابے دی پاگ تلے نہ آونے سا آدھے رکھی سکھی گزار ویسا میں وڈ چون تے گزارا کر ویسا کوئے تھپ تے گزارا کر ویسا لیکن ابے دی پاگ کو زمین تے نہ آونے سا بھراوے دی عزت کو زمین دو تے نہ آونے سا اللہ دی قسم ہے یہ جہاں دیا تے بھیڑی فرمایا نبی ہی تھی کو رحمت آگے ابو جا سبحان اللہ نبی ہی تھی کو رحمت آگے شادی دا موقع ہے میں اپنے بھیڑی کو اپنے بہنی کو اپنے دیری کو کچھ نے سامنا چاہتا جو ہی شادی دے موقع ہوتے میرا آمن بھی کار دا ہوئے تورا سنن بھی کار دا ہوئے اللہ تیرے میرے لمحات قیمتی جا فرماوے اللہ تیرے میرے لمحات کو قیمتی فرماوے سونے نبی محمد رسول اللہ اقدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت ہے میں اپنے بھیڑی کو سامنا چاہتا سونے نبی فرمیدن کہ میں نبی دی امت دی عورت فرمایا دھی تے بھیڑ سونے نبی دی شریعت تے فرمایا جرے ویلے ایک گھر دے اندر روٹی پکاوے تے دی روٹی دی تھپ دی جڑی آواز ہے فرمایا 4 دیواری کو باہر نہ بجے عورت بھی پردہ ہے تے فرمایا روٹی بھی پردے دے اندر پکاوے فرمایا نہ میں محمد اے برداشت کرے نہ میں محمد دا خدا اے برداشت کرے دے میں محمد بھی غیرت والا ہاں فرمایا میں محمد مصطفیٰ دا خدا بھی غیرت والا ہے فرمایا روٹی دی
دی آواز چار دیواری کو باہر نہ بنجے جیرا اللہ تے جیدی نبی دی شریعت روٹی دی آواز چار دیواری کو باہر نہیں بنجن دی ہی عورت کو بے پرد تھی تے باہر بنجن دی میرے نبی اجازت کی رہنے سکتے ہیں سونے نبی فرمیدن فرمایا شریعت دا مسئلہ ہے عورتاں رنگین چیزاں استعمال کریں کیا استعمال کریں رنگین زیادی خوشبو والی شے عورت استعمال نہ کرے خوشبو مرد استعمال کرے لیکن رنگین شے مدھم خوشبو والی فرمایا جیدی خوشبو غیر تک نہ بنجے جیدی خوشبو دیوار کو باہر نہ بنجے جیدی خوشبو کوئی غیر تک نہ بنجے عورت بی بی فرمایا وہ استعمال کرے مرد خوشبو والی چیز استعمال کرے بیویاں رنگین چیزاں استعمال کریں اور یہ بھی مسئلہ ہے فرمایا جڑا مرد عورت دی شکل بنے دے اندوں تے لعنت ہے جڑی عورت مرد دی شکل بنے دی اندوں تے بھی اللہ دی لعنت ہے تا مرد اج کل مرد مہندیاں لا کے دے تے عورتاں نہیں لے دیا فرمایا یہ شریعت دا مسئلہ ہے عورت نوجوان تے بھاویں بڈھی عورت ہے گھر دے اندر رہندے ہوئے فرمایا اے اپنے ہتھے کو مہندی لاوے اپنے پیرے کو مہندی لاوے سونے نبی دی شریعت کی اجازت دیندی ہے اگر گھر دے اندر رہے تے بی بی اے ہتھاں تے پیراں کو مہندی نہ لاوے اے رنگین چیزاں نہ لاوے مرداں دی مشابہت تھی ویسے فرمایا جیڑی عورت مرد دی مشابہت کرے اندر تے بھی لعنت ہے جیڑا مرد عورت دی مشابہت کرے مثال کے طور تے عورتاں جو اے کرنے دے اندر گانے پہ دیں تے اے جوان بھی کرنے کو سواوے چاہتے ان دے اندر اے کرنے دے اندر واجہ چاہ بابے فرمایا اللہ تے کو مرد بنایا نہ مرادہ تو عورت بننے دی کوشش کرے دی فرمایا اگر اے عورت دی شکل اختیار کرے سے ان ہوتے لعنت ہے اگر عورت مرد دی شکل اختیار کرے ان ہوتے لعنت ہے وقتاً فوقتاً فرمایا عورت گھر دے اندر استعمال کرے دی ہے مجھے سونے نبی دی شریعت اب نبی بھی سونا ہے تو سونے نبی دی شریعت بھی سونی ہے سونے نبی نے اجازت دیتی ہے بہرحال جنازے بھی ہیں کیوں جنازے اندر نکاح بھی ترتیب ہے انشاءاللہ زندگی باقی کرنا باقی اللہ تو خوش رکھے آباد کے ساتھ کرنا ہوئے شادی علی گل پوری کرو مولوی کو دین جرا روزانہ آیا میں کہ مرد بھی حیا والے ہیں تے عورتاں بھی حیا والے ہیں آؤ مطلب ایک بی بی دے دروازے تے آپ سبحان اللہ آ میرا بیرام میں دیکھو ایک بی بی دے دروازے تے گھنجلاں جری حیا دی پہ کرے اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ رات دا گشت کریں دے ایک مکان دے قریب ویندنا وجن مکان دے اندر چار دیواری دے اندر ماں تے دی گفتگو پہ تھیندی ہے فرمایا آپس دے اندر گالی بیٹھے کریں دینا اللہ دے نبی دے غلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ جیرے ویلے دیوار دے قریب گن آواز یہ ماں تھی کو دی میں کر میری تھی بکریاں دی کھیر تھوڑا دیتے لہذا کھیر دے اندر پانی ملا تے برتی پوری کر جا مدینے دی ہوٹل والا آون والا بہو کھیر دے دے اس میں اپنے پیسے ود ویسے نہ حضرت امیر عمر رضی اللہ تعالی عنہ نے گال سنی ہے تے دھی جواب دے قربان ونجا اللہ دی قسم ہے اللہ دی دھرتی دے جہاں دھیاں گزرے نا اے جہاں بیبیاں گزرے نا جنہیں کو آسمان بھی دیکھتے رش کریں دا جنہیں کو ستارے دیکھتے جنہیں کو چندر دیکھتے رش کریں دا اے جہاں بیبیاں اللہ دی دھرتی دے اتے گزرے نا میں ایک بندے کو سنے میاں مفتی اسماعیل صاحب انہیں دے گھر دی گالے فرمایا ایک دن واری نے دے بال بچے گھر دے اندر بیٹھے اندے نے دی گھر والی بیٹھی ہے وہ تو جہاد لنگل لگے مفتی صاحب دی گھر والی آکر لگے او میرے انوہاں او میرے دھیاں جلدی دنال مکان دے اندر داخل دی وجہ جلدی دنال آپ بھی فرمایا بی بی مکان دے اندر گئے
لئیے تے آکر لگے دوسرا مکان دے اندر داخل دی ونجو ساری انوات دیاں مکان دے اندر داخل دینا ولا اماں بے رہیے دیاں بھی بے راگل پوچھتے نما کیا وجہ ہے کیوں آپ بھی مکان دے اندر داخل دیئے قربان وجہ میں محمد جوتے مبارک کو جواب دے دیا دیو وجہ دیا اے جہاز لگتا پیا آج تک میں بغیر پردے دے باہر نہیں گئی میں کہ مدہ جہاز والے دے گنن قیامت والے دی میں کوئی نہ جواب دے بڑا پوے مدہ جہاز والے دے گنن قیامت والے دی میں کوئی نہ جواب دے بڑا پوے قربان ونجا اللہ دی قسم اے جب بھی میں اللہ دی دھرتی دے ہوتے گزرینا اے مانیا کہ میری دھی میں کرا پانی ملا چاہ بدھی جواب دے دیا دے اماں عمر سیدی حکومت جتا شیر تے بکری چر دے وجن اماں کیا پیا دی اماں دے میری دی عمر تا اپنے بنگلے دے اندر ستا ہویا اسے عمر تے اپنی ہوٹھی دے اندر ستا ہویا اسے دی جواب دے دیا دی اماں اگر عمر کا نہیں دے دا کھڑا لیکن عمر دا خدا تا دے دا کھڑے اماں عمر نہیں دے دا عمر دا خدا دے دا کھڑے وہ کوئی پتہ کا نہیں حضرت عمر جملے سن دے کھڑے قربان ونجا حضرت عمر نے جملے سننی مکان دے نشانی لئیے حضرت عمر صبح دا ٹائم دے صبح دی نماز ادا کی دینے محمد دے غلام تے محمد یارہ کو کٹا کرے دینا آج ماتوا کو ایک بی بی دے دروازے تے گنجلا فرمایا جنہ وجود توڑے واسطے بھی رحمت ہے جنہ وجود میرے واسطے بھی رحمت ہے جنہ وجود مدینے والے واسطے رحمت ہے نبی میں تدھین کو رحمت نہیں آکیا فرمایا امت کو دھین دے دروازے تے گنجلا فرمایا چل دیاں فرمایا دروازے تے پہنچ دن دستک دن آواز دن کون آنا عمر محمد دی جماعت گھنتے میں آیا کھڑا پردہ کیتا کہ حضرت عمر داخل تھے نا آدن ہو میری اماں اے دسو رات جری کھیر دی گال دی نبی ذرا دسوا او مئی فرمایا جلگار سنے سی پریشان تھی گئی ہے حضرت امیر عمر فرمیندنا آکر لگے گالی دمات دیئے جا کافی ہونے پتہ تجھا کیری گال پوچھ دے وے حضرت امیر عمر نے فرمیندن کھیر والی گال رسا فرمایا